بشان حضرت داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ علیہ نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی صدق اللہ مولانا العظیم۔ حضرات گرامی قدر، قرآن پاک دی آیت تلاوت فرمائی۔ اللہ تبارک تعالیٰ نے قرآن پاک ارشاد فرمایا الا ان اولیاء اللہ، خبردار بے شک اللہ کے جو ولی ہیں، لا خوف علیہم ولا هم یحزنون، انہیں نہ کچھ یہاں کا خوف و غم ہے نہ وہاں کا کوئی خوف و غم ہے، اور وہی ایمان والے ہیں اور متقی ہیں۔ الذین آمنوا وکانوا یتقون۔ تو حدیث شریف دے وچ آیا حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک کہ انبیاء کا ذکر کرنا عبادت ہے اور اولیاء کا ذکر گناہوں کا کفارہ ہے۔ تو ایک جگہ تے ارشاد فرمایا کہ جہاں میرے صالحین کا ذکر ہوتا ہے وہاں میری رحمت کا نزول ہوتا ہے۔ تو ساڈی آج دی محفل حضرت داتا گنج بخش علی بن عثمان جلابی الحجویری الغزنوی ثم لاہوری رحمت اللہ علیہ آپ دی شان دے وچے، تو اج دی محفل آپ دے نام ہے کیونکہ آپ دے عرس مبارک 978واں عرس شریف 18 19 20 سفر نو شروع ہو رہا ہے۔ تو اسی بھی انہوں دی پاک بارگاہ دے وچ اپنا نظرانہ عقیدت پیش کرنے دے واسطے کچھ عرض کرنے ہاں۔ تو علامہ ڈاکٹر اقبال رحمۃ اللہ علیہ عظیم مفکر اسلام وقت دے رند کلندر، آپ 11 سال تک صبح دی نماز باجماعت آپ دی مسجد شریف دے پڑھتے رہے اور اتھے بیٹھ کے آپ دے مزار شریف تے روزانہ 10 پارہ قرآن پاک تلاوت فرماندے۔ آپ نے فرمایا آپ دی شان وچ سید حجویر مخدوم امم، کہ آپ سید جڑے حجویری حضرت داتا گنج بخش رحمۃ اللہ علیہ مخدوم امم، امت دے مخدوم نے، امت نو فیوز و برکات عطا فرمان والے نے۔ مرکد او پیر سنجر راہ حرم، پیر سنجر خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ نو کیا گیا ہے کہ آپ دا مزار مبارک جڑا ہے وہ خواجہ صاحب دے واسطے حرم دا درجہ رکھتا ہے۔ تو آپ دا خواجہ غریب نواز شہنشاہ ہند الولی، انہوں نے آپ دی شان شعر لکھا ہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما۔ تو آپ دا نام نامی اسم گرامی علی بن عثمان جلابی الحجویری الغزنوی ثم لاہوری، یعنی افغانستان دے علاقہ غزنوی، اتھوں دا محلہ جلابی جلاب تے حجویر، وہ محلہ سی جتھے آپ دی پیدائش ہوئی ہے۔ آپ دا نام علی اور آپ دے والد مکرم دا نام عثمان، علی بن عثمان حجویری۔ تو غزنی افغانستان دے اتھے آپ دی پیدائش جڑی ہے سن 400 ہجری، تھوڑا اختلاف ہے دے وچ، سن 400 ہجری جڑا ہے تے زیادہ لوگ متفق نے کہ آپ دی پیدائش 400 ہجری دے وچ ہوئی۔ تو آپ دا وصال مبارک 465 ہجری دے وچ با مطابق 1073 عیسوی
ਮਾਹੇ ਸਫਰ ਦੇ ਵਿੱਚ ਆਪਦਾ ਵਸਾਲ ਮੁਬਾਰਕ ਹੋਇਆ। ਤੋ ਆਪ ਨੂੰ ਪਾਕੋ ਹਿੰਦ ਦੇ ਵਿੱਚ ਦਾਤਾ ਗੰਜ ਬਖਸ਼ ਦੇ ਲਕਬ ਤੋਂ ਯਾਦ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਔਰ ਇਹ ਲਕਬ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਗਰੀਬ ਨਵਾਜ਼ ਸ਼ਹਿਨशाह ਹਿੰਦੁਲ ਵਲੀ ਨੇ ਆਪ ਦੇ ਮਜ਼ਾਰ ਮੁਬਾਰਕ ਤੇ 40 ਦਿਨ ਦਾ ਚੀਲਾ ਕਸ਼ੀ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਸ਼ੇਰ ਬੋਲਿਆ। ਤੋ ਇਸ ਸ਼ੇਰ ਤੋਂ ਲੋਕ ਅੱਜ ਕਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਜੀ ਸਾਨੂੰ ਐਡੀ ਹਾਜਤ ਨਹੀਂ ਉੱਥੇ ਜਾਣ ਦੀ ਦਾਤਾ ਸਾਹਿਬ। تو خواجہ صاحب جڑے شہنشاہ ہند الولی نائب رسول نے انہوں نے مرشد کو کم نہیں سن کسی تو اور انہوں نے اللہ تعالیٰ دی بارگاہ چو اذن ہویا سی خانے کعبے تو اور دربار رسالت تو کہ اجمیر شریف چلے جاؤ تو ایک معمولی ہستی دا کام نہیں ایڈی وڈی ڈیوٹی سنبھالنا اور انہوں نے ایڈی وڈی ڈیوٹی مل جانا تو آپ اتھے چلا کشی کر رہے ہیں۔ بابا فرید صاحب اتھے چلا کشی کیتی ہے تو گوڈیاں پار رڑ کے جاندے ہوں سن حاضری واسطے بابا فرید تو پتہ نہیں کون ہونا تو بھی اتنے ہو گئے جڑے سمجھ دیں کہ سانو ضرورت نہیں اتنے جان دی۔ تو پورے برے صغیر دے اولیاء کرام نے اتنے حاضری دیتی اور اتوں فیض حاصل کیتا ہے۔ آپ نے اس لیے آپ دا مرتبہ مقام دیکھا تو پھر بے ساختہ بول اٹھے گنج بخش گنج بخش گنج کہتے ہیں خزانے کہ آپ علم و عرفان دے خزانے لٹان والے دین والے نے عطا کرنے والے نے تو داتا ہو گئے۔ داتا دین والے نو کہتے ہیں نا کہتے ہیں جی اللہ تو سو کوئی داتا نہیں ہے داتا اللہ ہے اللہ تے ایسا داتا ہے پتہ نہیں کنے داتا آگے بنا دے ہو وہ تو داتا بنان والا ہے نا۔ اللہ تعالیٰ نے ڈیوٹیاں لائیاں نے زمین تے اپنا نائب آدم نو بنایا خدائی والے کام انہیں کرنے نے زمین تے آسمانہ تے فرشتیاں دی ڈیوٹیاں آسمانہ تے سارا نظام فرشتیاں دے تھرو چل رہا ہے۔ فرشت فل مدبرات امرا قرآن پاک آندا ہے اور جب وہ کام کی تدبیر کریں فرشتے یعنی جہاں ڈیوٹیاں نے وہ اپنی ڈیوٹی کر رہے ہیں۔ کوئی جان کڈن دی ڈیوٹی کہے دی مار موت تے اللہ دیندا ہے نا لیکن ڈیوٹی فرشتے دی تو رزق اللہ دیندا ہے ڈیوٹی فرشتے دی بارش اللہ پاندا ہے ڈیوٹی فرشتے دی فرشتہ دے فرشتہ بارش تے بدلاں تے مقرر ہے رات فرشتہ وہ کوڑا ماردا ہے تے بجلی کڑک دی بدلاں نو ہک لے جا رہا ہوندا جتھے جتھے ضرورت ہر چیز آسمانہ تے ڈیوٹی فرشتیاں دی زمین تے آدم نائب خدا دا اللہ نے انہوں اپنا اختیار دے کے بھیجیا اتھے یہ ذریعے نظام چلتا زمین تے تو اللہ نے پتہ نہیں کنے داتا بنا دے وہ دی شان ہے وہ ایڈا کنجوس نہیں ساڈا اللہ کہ کسی نے کچھ نہ دے وہ لوگ کوئی وہ دی خاطر رات دن وہ دی عشق تڑپدا رہے وہ دی اطاعت دے وچ لگا رہے سارا کھان پین بھولیا ہوئے تو دے نہ کسی نے کچھ ایسے اللہ دی سانوں تے ضرورت نہیں جڑا کسی نے دے نہیں سکتا کوئی ساڈا تے وہ اللہ ایسا داتا ہے کہ کئی داتا بنا دیندا ہو کوئی وہ دی اطاعت کر کے دیکھے نا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں انہوں نے لوح قلم انہوں نے حوالے اللہ تعالیٰ کر چڑھتا ہے وہ ایسا شانہ نے وہ اللہ تعالیٰ نے وہ کہنا میرا ہو کے تو ویکھ کہ سب کچھ تیرا ہو جائے گا تو میری غلامی کر کائنات تیری غلامی واسطے آ جائے گی وہ ایسا داتا ہے۔ تو گنج بخش فیض عالم بلکہ سارے پیر و مرشد سرکار ہمارے سے فیض دو عالم آپ دو عالموں نے فیض عطا کر رہے ہیں۔ بہرحال ہاں عام تے ہی چل رہا گنج بخش فیض عالم یہ معمولی گل نہیں آپ تے فیض خزانے علم و عرفان دے خزانے تقسیم کر رہے ہیں روحانیت دے خزانے تقسیم کر رہے ہیں دیکھیا تے کیا نا ایویں تھوڑا کہتا ہے اور انہوں دی گل نو کون جھٹلا اج دا مولوی کوٹ کے انہوں دی گل تے نو جھٹلائے وہ مولوی جھوٹا ہو سکتا ہے وہ جڑے وارث نبوت نے وہ کیویں جھوٹے ہو سکتے ہیں۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا وہ خدا دے نور دے مظہر نے خدا دیاں صفتاں دا انہاں چ اظہار ہوندا ہے اللہ انہاں دے وچوں ظاہر ہوندا ہے خدا دا نور۔ اگر حضرت موسیٰ کلیم اللہ جا رہے ہیں تے درخت چو تجلی پئی تے آواز ہے آپ گئے ادھر نو تے فرمایا موسیٰ کھڑا ہو جا میرے نال گلاں کر میری گل سن بول کون رہا درخت آواز کدے چوں آندی درخت اللہ تے نہیں نہ ہوندا
اللہ تعالیٰ فرماتا ہے میں اللہ بول رہا میرے نال گل کر. تو آپ چونکہ معرفت الہی حاصل سی. کوئی اج دا مولوی ہوندا تے کہندا ہے درخت 'چ آواز آ رہی شیطان نہ بولدا ہوے کتے, اس وسوسے 'چ پی سکدا سی. لیکن آپ معرفت الہی حاصل سی کہ درخت مظہر خدا ہے. اس لیے خدا دی تجلی درخت تو ظاہر ہو رہی ہے. تو اگر درخت مظہر خدا ہو سکتا تو جنہوں نے اپنا نائب بنا کے بھیجا, جنہوں اشرف المخلوقات بنا کے سجدہ کرواتا ساری مخلوقاں دے کولوں, وہ مظہر خدا کیوں نہیں ہو سکتا؟ انہوں نے بھیجے ہی مظہر خدا بنا کے اپنے صفتاں دا مظہر. تے حضور اللہ تعالیٰ دیا تمام صفتاں دا مظہر کامل سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ذات مقدسہ ہے. تو آسمانہ تے آپ خدا دیا صفتاں دے مظہر نے, زمین تے آپ بشر نے. تو ناقصاں را پیر کامل, جڑے ناقص ہیں انہوں دے واسطے پیر کامل نے. کاملاں را رہنما, کاملاں دے واسطے بھی رہنما نے. وہ کیڑے کامل ایسے اج جم پے نے جڑے داتا تو اتے ہو گئے؟ داتا تو اتے نہیں ہو سکتے. خواجہ غریب نواز تو پھر انہوں دی محفلاں کیوں کراندے ہو جو تسی ایڈے فنے خواہ بن گئے؟ باہر کہ سانوں ضرورت نہیں انہاں چیزاں چ پین دی. تو آپ ہاشمی سید نے آپ دا سلسلہ نسب 8ویں پشت جا کے حضرت مولا علی کرم اللہ وجہ ہوتے جا ملتا ہے. ہاں جی. تو آپ دے اساتذہ کرام آپ نے علم حاصل کیتا جڑا وہ چو حضرت ابو العباس محمد شکانی رحمۃ اللہ علیہ دا ذکر آپ نے خود اپنی کتاب کوشچن موجود بڑے ادب و احترام نال کیتا. آپ تفسیر حدیث فقہ تے کامل دسترس رکھتے سن. بہت زیادہ علم آپ نے حاصل کیتا ہے, ہر طرح دا علم حاصل کیتا ہے. اور 17 سال دی عمر چ سارے علوم آپ نے 17 سال دے وچ سارے علوم مکمل کر لے سن. آپ دا شجرہ طریقت آپ دے پیر و مرشد شیخ ابو الفضل حسن الختلی, لوگ ختلی زیادہ تر پڑھ دینے, صحیح تلفظ ختلی ہے. تو آپ دے پیر و مرشد شیخ ابو الفضل ختلی, انہوں دے پیر و مرشد حضرت شیخ حسری, انہوں دے پیر و مرشد شیخ ابو بکر شبلی, انہوں دے پیر و مرشد حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ, انہوں دے پیر و مرشد سری سکتی, انہوں دے اگے معروف کرخی, انہوں دے داؤد تائی, انہوں دے اگے حبیب عجمی, تے انہوں دے اگے حسن بصری, تے انہوں دے پیر و مرشد حضرت علی کرم اللہ وجہ تعالی. اے آپ دا شجرہ طریقت ہے. تو آپ دا نے عمر دا آپ نے اپنی عمر دا بڑا حصہ تلاش حق دے وچ سیاحت دے وچ گزاریا, تے 18 ملکاں دا سفر کیتا آپ نے. زیادہ سیر و سیاحت دے وچ رہ تے بزرگان دین دے وچ دی خدمت چ رہ کے تربیت حاصل کیتی, روحانیت تھی. تو آپ نے عراق, شام, لبنان, آذربائیجان, خراسان, کرمان, خوزستان, ترکستان, ماورا النہر دے شہراں تے قریاں دے وچ آپ تشریف لے کے گئے. آپ خود فرماندے نے کہ خراسان اس لیے بڑا بڑا ملک سی, اس لیے تے صوبہ ایران دا, تو کسے اس دور دے بڑا بڑا ملک سی. ایک خراسان دے اندر 300 مشائخ دی صحبت اختیار کی تھی. کہندا جی دوجے پیر کو نہ جاؤ. آپ داتا صاحب نہ وڈے ہو گئے, کہندے نے کسی اور کو نہیں جانا اپنے مرید نو, کس واسطے کتے نس نہ جائے. یہی ڈر ہوندا نا, مریداں دی فکر ہوندی کوئی نس نہ جائے. تو آپ نے 300 مشائخ دی صحبت, حالانکہ آپ دے پیر و مرشد کو ناقص نہیں سانے گے, اس دے باوجود اینا آپ نے. تو طریقت چاپ دا مشرب جنیدیہ سی. اے قادریہ سلسلہ حضور غوث پاک تو پہلے جنیدیہ سلسلہ کہلاندا سی. تو سرکار غوث پاک جو تشریف لائے تو پھر اگے سلسلہ قادریہ مشہور ہو گیا. اور داتا صاحب دے وصال تو 5 سال بعد سرکار غوث پاک دی پیدائش ہوئی. تو آپ نے ایک شادی کی تھی, تو کچھ عرصے تو بعد علیحدگی ہوگی, تو پھر ساری زندگی آپ نے دوسری شادی نہیں کی تھی. تو آپ دی کوئی اگے اولاد نسبی اولاد نہیں سی. تو روحانی اولاد سارے اسی سارے انہوں نے اولاد ہی ہیں. تو آپ نے شریعت دے وچ
ایک طریقت ہے جس طرح چشتی قادری تو اس ویلے جنیدی سی، تے ایک جس طرح مالکی، شافی، حنبلی، حنفی، اسی حنفی ہاں، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے اسی مقلد ہاں شریعت دے فقہ دے وچ۔ تو آپ بھی حضرت امام اعظم ابو حنیفہ آپ دا نعمان، نام مبارک نعمان بن بشیر ہے، زیادہ ابو حنیفہ مشہور نے تو نام دا بہت گھٹ لوگوں پتہ ہے، تو آپ دا نام مبارک نعمان بن بشیر ہے رحمۃ اللہ علیہ۔ انہوں دے مسلک دے وچ آپ چلتے سن۔ انہوں دا مسلک آپ نے کیوں اختیار کیتا؟ وہ وجہ آپ فرماندے نے کہ ایک دفعہ آپ نا ملک شام تشریف لے گئے، تو ملک شام دے وچ حضرت بلال، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دا مزار مبارک ہے، اتھے تشریف لے گئے، فرمان لگے اسی اتھے بیٹھے تے اسی ستے سن تے خواب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا دیدار ہویا، تو آپ دے قدم مبارکاں تے سر رکھ دیتا تے قدم مبارک چومے تو دیکھیا کہ آپ دی گود مبارک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی گود مبارک دے وچ بزرگ نما ایک بچہ کھیل رہا بیٹھا ہوا ہے بزرگ لیکن بچہ نظر آ رہا ہے۔ تو کہنے لگے اسی عرض کی تھی سرکار کون نے؟ فرمان لگے توڑے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ۔ تو اس واسطے آپ نے وہ مسلک اختیار کیتا، تو آپ نے داتا صاحب نے امام اعظم دے متعلق انہوں دی شان چ لکھا کتاب اپنی کشف المحجوب دے وچ، امام اعظم دا ذکر کر دیا آپ نے فرمایا امام امامہ، اماموں کے امام، یہ امام جڑے نے شریعت دے امام نے، جڑے اہل بیت دے امام نے انہاں تو علاوہ وہ طریقت دے تے حقیقت دے تصوف دے امام نے، یہ شریعت دے جنہاں نے فقہ لکھی ہے، یہ شریعت دے امامہ دے متعلق فرماندے نے، اے امامہ دے امام نے، امام امامہ نے، مقتدائے سنیاں دے مقتدا نے، پیشوا نے، شرف فقہا جڑے فقہا نے انہاں دے واسطے بھی باعث شرف نے، عز علماء تے علماء دی عزت نے۔ ابو حنیفہ نعمان بن ثابت الخراس رضی اللہ تعالی عنہ لکھیا انہاں دی شان دے وچ آپ نے، تو لاہور دے وچ آپ دی پھر تشریف آوری اپنے پیر و مرشد دی خدمت چ رہنے تے پیر و مرشد دی خدمت دے وچ دی رہن تو آپ نے حکم ہویا لاہور چلے جاؤ، آپ لاہور تشریف لے آئے، تو آپ نے اتھے بڑا وقت سارا تبلیغ اسلام تے تصنیف و تالیف یعنی کتاباں بہت لکھیاں نے، آپ نے بہت ساری کتاباں آپ نے لکھیاں، لیکن ایسے لئے کشف المحجوب جڑی کتاب ہے نا وہ موجود ہے، باقی کتاباں آپ فرماندے نے لوگوں نے لے کے تے اپنے نا آگے لے کے تے چلاتیاں، تو آپ فرمایا لعنت ایسے لوگوں تے جڑے دوسرے لوگوں دے کلام نو چوری کر کے تے اپنے نام تو اگے شائع کر لیں۔ تو بہرحال کشف المحجوب ایک کشف محجوب حجاب پردے جڑے پردے ساڑھے دلان تے پے نے انہاں دا اٹھ جانا کھل جانا ہٹ جانا یعنی لوگاں دے دلان تو پردے ہٹا دین والی کتاب۔ تو آپ نے ایسی کتاب لکھی ہے تو اس کتاب دے متعلق فرمایا گیا ہے کہ جنہوں کامل مرشد نہ ملے وہ کشف المحجوب دے واسطے کامل مرشد کا کام کرے گا، وہ ایسی رہنمائی کی آپ نے۔ تو آپ دا جڑی کرامات بے شمار نے آپ دیاں، اللہ والے نے کرامات حصی کرامات ایک ہوندی جڑی محسوس ہوندی نظر آندی کسے دا کوئی چیز کو کام ہویا ایسا انوکھا کام جڑا ہو جاوے، وہ ایک حصی کرامت ہے، ایک ہوندی مانوی کرامت کہ لوگاں دے دلاں نو پھیر دینا، لوگاں دے دلاں نو پھیر دینا اصل کرامت یہ ہوندی کہ جہالت تاریکی دے وچوں کڈ کے تے اسلام دا نور دے اندر ایمان دا نور بھر دینا تے انہوں دنیا دے وچوں کڈ کے تے اللہ تے تک پہنچا دینا، واصل باللہ کر دینا۔ اصل کرامت بزرگاں دی ہوندی، انہاں دی توجہ اس کرامت دی طرف ہوندی۔ آپ فرماندے نے کہ نبی نو
موجزے دا اظہار واجب ہے. داتا صاحب نے لکھا ہے، فرمانے نے کہ نبی واسطے موجزے دا اظہار واجب ہے. انہوں ظاہر کر کے موجزے نو تے کافراں نو مسلمان کرے، واجب ہے دے واسطے. کیوں موجزہ کافراں واسطے؟ جیڑا مسلمان ہو جاندہ سی کدی موجزہ نہیں سی مانگدا، پھر مان لیا تے پھر مان لیا بس. جو بھی فرمان گیا انہوں منی جانا بس، انکار دی گنجائش ہی نہیں گی. جیڑا انکار کرے گا کافر ہو جائے گا. تو فرمایا کہ ولی جیڑا ہے انہوں اپنی کرامت چھپانا واجب ہے. انہوں اپنی کرامت چھپانا وہ واسطے واجب ہے. اپنی کرامت چھپائے، اپنی کوشش دے نال کرامت نہ وکھائے. تو جدوں دے کول کرامت ظاہر ہوندی اللہ تعالیٰ ظاہر کرا رہا ہوندا ہے تے لوگاں نو، تاکہ لوگاں نو پتہ لگ جائے کہ ایک ولی اللہ ہے تے اے دے کولوں فائدہ اٹھا لیں لوگ. اس واسطے اللہ تعالیٰ اظہار فرماندا ہے. ورنہ اولیاء کرام کی کوشش ہے، بے انتہا ایسے ولی اللہ ہوئے نے جنہوں نے اپنے آپ چھپایا، ظاہر ہی نہیں کیتا. تو اپنی اپنی طبیعت بھی ہوندی کچھ. تو آپ دے واقعہ بڑا، مسجد جس وقت تشریف لے آئے نے تے ولی اللہ جتھے تشریف لے آندے نے اتھے مسجد ضرور بنا دے. تو اتھے دریائے راوی اتھے قریب تو گزردا ہوندا سی پہلے، تے دریا دے کندھے تے آپ نے قیام فرمایا. تو پھر مسجد بنائی. تو علماء کرام، اکثر علماء کرام جڑے نا وقت دے جڑے بزرگ انہاں دے خلاف ہی رہے نے، ظاہر علماء جڑے نے. تو اسی تو پھر بھی انہاں دا احترام نہ بھی لینا بھی احترام نہ چاہیے. تو انہوں نے کیا اعتراض کیتا جی مسجد دا قبلہ درست نہیں گا. تو جس لئے یہ چیز کافی زور شور اس گل دا ہویا. تو آپ نے فرمایا بھی صبح دی نماز ساڑھے پیچھے پڑھنا تسی تے نماز تو بعد بیٹھ کے آپ فیصلہ کریں گے اس چیز دا، قبلہ دا رخ چیک کریں گے کہ درست ہے کہ نہیں درست ہے گا. تو سارے علماء نو دعوت دیتی آپ نے، سارے کٹھے ہو کے آ گئے. تو صبح دی نماز جس لئے نیتن لگے تے منہ طرف قبلہ شریف سارے نے جس لئے کیا سامنے قبلہ نظر آ رہا ہے، سامنے قبلہ نظر آ رہا ہے. جس لئے انہوں نے کیا منہ طرف قبلہ شریف تے بالکل دیکھا بالکل سامنے. نماز پڑھی کی تیار میں آؤ بھی ان قبلے دا تعین کر لیے ذرا بیٹھ کے. انہوں نے کہ سرکار بس سانو معاف فرما دے تے سانو مرید کر لو. تو اے بھی بڑی بڑی کرامت سی آپ دی. پھر جوگی دا ایک واقعہ ہے. تو جوگی دا واقعہ پنجاب دا اس ویلے جڑا حاکم سی او دا ایک عزیز سی رائے راجو، انہوں نے لاہور دا نا مقرر کر دیتا حاکم. تو کچھ عرصے تو بعد وہ جنگلوں نکل گیا تے باتاں اپنی وہ ریاستاں جہاں انہوں نے جوگیاں دی ہوندیاں نے وہ کرنی شروع کر دیتیاں. تے کچھ عرصے تو بعد پھر واپس آ گیا تے جوگی بن گیا وہ. تو انہیں آ کے اعلان کیتا کہ جنہ دے کول بھی کوئی جانور نے دودھ دین والے وہ ایک دفعہ دودھ مینوں ضرور دے گا. جنہیں دودھ نہ دیتا تے او دے جانور دے دودھ دی بجائے خون آنا شروع ہو جائے گا. تو لوگ او دے جادو تو ڈردے ہویا او ایسے ایسے کام انہاں لوکاں کولوں بھی ایسے کام شروع ہو جاندے لوگ سمجھدے نے کرامت ہے. لیکن جیڑا غیر مسلم ہے او دے کول اگر ایسا عمل کوئی ظاہر ہو جاوے تو انہوں استدراج کیا جاندہ ہے. کی کیا جاندہ ہے؟ استدراج. ولی دے کولوں ہوئے تے کرامت، نبی کولوں ہوئے معجزہ، غیر مسلم کولوں کافر کولوں ہوئے ایسا، انہوں کولوں ایسے کام ہوندے ہیں. انہوں کولوں ہوئے تو وہ استدراج ہوندہ ہے. جیڑا خلاف شرع آدمی ہے او دے کولوں کوئی ایسا کام ظاہر ہو جاوے جنہوں عام لوگ سمجھن کے کرامت ہے لیکن انہوں وہ کرامت نہیں ہوندی، وہ استدراج ہوندہ ہے. تو لوگ ڈر دے سن دے کولوں. تو آپ ایک دن دیکھیا کہ مائی کولوں لنگی دودھ لے کے تو فرمایا کہ اے مائی ہے کی کدھر جا رہی ہے؟ انہوں نے دسیا سارا واقعہ. آپ نے میں آج دودھ سانو دے دے. انہوں نے کہا نہیں تو انہوں دودھ دیاں گی تو میرے تے مائی دے تھانا خون آنا شروع ہو. فرمایا نہیں اج دیکھ لے تجربہ کر کے. تو دودھ انہیں پیش کرتا تو گئی جس لئے تے پہلے نالوں زیادہ دودھ آنا شروع ہو گیا. وہ حالی آہستہ آہستہ پتہ لگنا شروع ہو گیا لوگوں نو. تے لوگ ادھروں ہٹ کے خوف لوگوں دا خوف نکل گیا تے ادھروں ہٹ کے تے سرکار دی بارگاہ چ ہدیہ پیش کرنے لگ گئے.
تو جوگی نو پتہ لگا جس لئے انہیں آکھیا کہ کون اج دودھ آنا بند ہو گیا میرا، تو پتہ چلیا کہ کوئی بزرگ آیا ہے، مسلمان آیا ہے، تو انہیں لوگاں اپنی طرف کھچ لیا۔ انہوں بڑا غصہ چڑھیا، انہیں کہ کون ہوئے؟ وہ اپنے آپ کو بڑا اچھا سمجھدا سی۔ وہ آ گیا آپ دے مقابلے واسطے، تو انہیں اڈنا شروع کرتا۔ اڈدا ہویا کشمیر دے علاقے سے گیا، اتھوں ایک سیب توڑن لگتا ہے، اتھوں سیب ایک توڑن لگتا ہے، تے کوئی بزرگ صورت ظاہر ہوندی تو ٹانی نو دے تو پیچھے کر دیندی تھوڑا، تو سیب نو توڑدا ہے تے سیب ادھا وہ ہاتھ چ آندا ہے، تو واپس جس لے آندا آپ دے اوپر آندا، آپ اتھے تشریف فرما رہے، آپ اپنی کھڑاواں نو حکم دیندے نے، کھڑاواں اڈ کے جا کے وہ سر تے وجدیاں نے، تے وہ تھلے انہوں لا لیاندیاں نے، تے فرمان لگے ہاں بھئی دس، کہندا اے دیکھ میں کشمیر گیا سی تو سیب توڑ کے لے آندا، تو آپ نے جبے مبارک ہاتھ پایا تے دوسرا ادھا سیب انہوں سامنے کرتا، انہیں کہا ہوئی ایدہ ہی ادھا حصہ توڑ کے لے آئے، تو قدمہ سے پہ گیا، مسلمان ہو گیا۔ آپ نے وہ دا نام شیخ ہندی رکھیا تے انہاں دی قبر مبارک آپ دے نال بنی ہوئی ہے، سیر تے قبر مبارک، انہاں دی اولاد پھر جڑی نے اگاں گدی نشین بندے آئے نے آپ دے انہاں دے اولاد۔ تو اسی طرح ہی بزرگ فرمانے کہ آپ نے 72,000 لوگاں نو مسلمان کیتا ہے، تو آپ نے لوگاں نو بڑی تربیت کیتی، بڑے فیض و برکات لوگاں نو ونڈے۔ تو ایک دفعہ اپنے پیر و مرشد دے نال ایک دفعہ آپ نو فرماندے نے کہ سانو کسے کوئی مشکل پیش آ گئی، تو اسی ایک مزار شریف تے ایک بزرگاں دے مزار تے حاضری دین دا ارادہ کیتا، تو انہاں دے متعلق مشہور سی کہ اتھے حاضری دئیے تے مشکل آسان ہو جاندی، تو آپ فرماندے نے اسی بڑا دور دراز دا سفر کر کے اتھے پہنچے، تو وہ وقت ایسا سی انہاں بزرگاں دی حالتیں ایسیاں ہوندے سی، کنہ عرصہ کپڑے نہیں سی چینج کردے دھوندے، تو حالتیں ایسیاں بنیاں ہوندیاں سی سفر دے وچ پیدل سفر، تو سفر کر کے پہنچے جس ویلے اتھے، تو اتھے کو مجاور بیٹھے سن، تو وہ اپنے آپ نو آپ فرماندے وہ اپنے آپ نو درویش خیال کردے سی، یہ نہیں فرمایا کہ درویش بیٹھے تھے، وہ اپنے آپ نو درویش سمجھدے سن، تے ساڈے والے ویکھ کے کہن لگے کہ اپنے چوں نہیں ہے گا، تے آپ فرمان کے واقعی میں انہوں چوں نہیں سی گا، وہ اپنے آپ نو درویش خیال کردے سی، تو انہوں نے ساڈا حلیہ دیکھ کے بجائے کہ سانو سفر تو سی گئے اتنی دور، سانو کوئی لنگر پانی پوچھ دے، انہوں نے ساڈا مذاق اڑانا شروع کرتا، پوٹنگ کرنی شروع کرتی، تھوڑی دیر بعد اٹھے تے اتے بالا خانے تے چبارے تے چلے گئے، تے خربوزے کھا کے چھلکے سانو مارن لگ گئے، تے نالے مذاق کرن، ساڈا مذاق اڑان نال چھلکے مار، اسی اس چیز تے صبر کیتا، تو ساڈی وہ مشکل حل ہو گئی۔ تو پتہ چلیا کہ درباراں تے جانا داتا صاحب دی سنت ہے، کوئی مشکل پیش آ جائے تے درباراں تے جانا داتا صاحب دے اس واقعہ تو ثابت ہو گیا، آج تو 1000 سال پہلوں دی گلاں، تو اس تو پہلے امام اعظم رحمۃ اللہ علیہ جنہاں دا تذکرہ ہویا، جنہاں دے مقلد سن، انہاں دے مزار تے امام شافعی رحمۃ اللہ علیہ آپ نو جدوں کوئی مشکل پیش آندی، نفلاں تے عبادتاں دے نال پڑھائیاں دے نال کوئی کم مسئلہ حل نہ ہوندا تے اتھے مزار انہاں دے مزار تے جا کے حاضری دیندے تے دعا کر دے تے انہاں دی وہ معاملہ ٹھیک ہو جاندا۔ تو اے پرانا طریقہ ہے بزرگاں دا، بزرگاں دے مزاراں تے حاضری دین دا۔ تو ایک دفعہ پیر و مرشد دے نال کسے بزرگ دے مزار تے حاضری دین واسطے گئے، تو دیکھیا کہ دو درویش، دیکھیا رستے چ کہ دو درویش کھیتاں دے وچ کھڑے نے، تو کھڑے بھیک مانگ رہے ہیں، تو آپ نے اپنے پیر و مرشد نے پوچھا کہ جی سرکار یہ اتھے کیوں کھڑے نے؟ آپ دے مرشد نے فرمایا کہ اے علی، یہ وہ لوگ نے جنہاں نے ہدایت دے بدلے دنیا خرید لی،
جنہوں نے ہدایت دے بدلے چ دنیا خرید لئی. تو دی وجہ کی ہے؟ یہ وجہ انہوں دا پیر ہے. یہ وجہ انہوں دا پیر ہے. یہ بڑی غور نہ سننے والی گل ہے. دھیان کرو, بچے نہیں سی لیانا یار, تسی خیال کریا کرو کچھ, بار بار سارا دھیان ادھر جا رہا. تو انہوں نے دنیا خرید لی. یہ وجہ کی ہے کہ دی وجہ انہوں دا پیر ہے. تو اتوں پتہ لگا کہ صرف ماں باپ دی تعلیم و تربیت دا ہی اثر نہیں ہوندا, پیر و مرشد اور او دی تربیت دا بھی بڑا اثر ہوندا ہے. آپ نے فرمایا, دادا صاحب پیر و مرشد نے فرمایا, انہاں دا جڑا پیر ہے نا, وہ اپنے مریداں دی تعداد ودھان چ لگا. وہ اپنے مریداں دی تعداد ودھان واسطے لگا ہویا کہ میرے مرید بہت زیادہ ہو جان. اگلی گل آپ ہی سمجھ لو کہ کس واسطے, تاکہ آمدن بھی وਧ جائے. تو مربے خریدنے شروع کر دیے. تو انہاں دی تربیت نہیں کیتی اللہ والے پاسے دی, تے یہی وجہ ہے کہ اے تے کھڑے مانگ رہے ہیں. اس طرح ہی آپ اپنے پیر و مرشد دے نال دمشق جا رہے سن. تو بازار دے وچ چکڑ ایسی, تو آپ دے پیر مبارک جڑے سکر نہ بھر گئے, تے کوئی کپڑیاں تے چھٹاں پی گئیاں. تے جس لے دیکھیا اپنے پیر و مرشد کی طرف, تے انہاں دے پیر مبارک سکے, نہ کوئی پیراں نوں کچڑ لگے نہ کپڑے لگے. تو آپ نے اپنے پیر و مرشد ابو الفضل ختلی رحمۃ اللہ علیہ نے پوچھا سرکارے کی وجہ؟ تو آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا جڑا شخص اپنے آپ طمع, ہرس, شہوت اور انہاں برائیاں تو, ان نفسانی عیباں تو اپنے آپ بچا لیندا ہے, اپنے دل نو پاک کر لیندا ہے انہاں چیزاں تو, تے خدا تے مکمل بھروسہ کر لیندا ہے, تے پھر نہ دے پیر گندے ہوندے نے تے نہ دا لباس گلا ہوندا. تو آپ نے 31 سال دے وچ علم طریقت اور ہر چیز ساری 31 سال دی عمر سے سارے چیزاں یہ سکھ لیاں. اور آپ دا وصال مبارک, آپ نے بہت سارے لوگاں اللہ دے نال ملایا, اللہ والے بناتا, اولیاء اللہ بناتا. ہر وقت دا ہر ولی ہر دور دے وچ آپ دے مزار مبارک تے حاضری دیندے رہنے, سارے اولیاء کرام اور سارے فیض یاب ہوندے رہنے. تو اج بھی وہ سارا فیض جاری و ساری ہے. تو دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں بھی اپنے اولیاء دی غلامی دے وچ ساڈا بھی نام آ جاوے, ساڈی حاضری داتا حضور دی بارگاہ قبول ہو جاوے. فما علینا الا البلاغ المبین.